الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، شاہ مردان شیر یزدان، قوت پروردگار، لا فتح الا علی، لا سیف الا ذوالفقار، ننج دکم مبارک اورج 21 رمضان المبارک، یوم شہادت حضرت علی مرتضیٰ، شیر خدا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ، شہادت اورج دا بیزون شاہ صاحب زیارت بندے، چونکہ ہر کال بندے 21 رمضان المبارک یو عظیم الشان افطاری پروگرام کیجی، دے صدارت پی سید محمد صادق شاہ صاحب المعروف شاہ صاحب فیضوق نگرانی چکیے جی، دیر مسلمان محبان مولا علیہ السلام دے شرکت گئی، چونکہ دو کال و مخچے پروگرام نو سلیش گزر روا جی، دو کال پر دے شکر الحمدللہ دے و دفت دس پروگرام مزیم و شان بکیے جی، تاسو تاہو اجازت تا چچو یارا دوستان مئی پوارو تا اجازت تا شاہ صاحب زیارت دا جان رسو 21 رمضان تا نن چونکہ زبردست پروگرام بھائی علماء با تشریف را رہے پیران نظام تا سنو جانو میں اور رسو تا دا شاہ صاحب دربار دے کئے گورے اجباد دا مزار دے کئے گورے تا گڑی شرف ندلتا جلوہ گرشو اس پہ زپت گلزار دے کئے گورے پا دنیا اے کرامت دست سرگن دیر علم یہ طلبگار کے گائے گورے فضل شادہ کور زینت دے ددر بندو جڑو کلار دے کہے گورے صادق شاد اسحاق شاہ کلے فرزند دے نیاز محمد خدمتگار دے کہے گورے ظاہر شاہ خواجہ تا دیر زما سلام دے امین جان ددر کلار دے کئے گوئے داشا سب المسیدی دشا سبل مسجد ہماری
خیرات چوک جو کھلوکری ان شاء اللہ آگا میں شفاعت ذریعہ بہ جوڑی اور شفاعت ذریعہ بہ جوڑی دن موقع سے جد دوا گوانا دل پنج منٹا خبر کون سر مات بتو جو رکھو مڑا گڑی شیوا استانہ چکو مادا حضور غریب نواز چکم بیان فیض اللہ کھڑا ہوا فیض اللہ مفتی صاحب آگا واڑ وار ودل آئے دا 75 سال حضور خواجہ غریب نواز ساکشات صاحب پد پیزو باندھے تیر کری تھی آج چورا فیض یا سلی دی دیا دھاڑو خلکو تھا باڑو تھا پتا تھا 38 سال ماں والد صاحب کوستر شاہ صاحب پردے نہ بعد 18 کال آگ اس نے جدہ پیزو باندھے آگا کہ فیض اور خلکو وہ نواز کرتا وہ کم از کم جتا تو خلکو تھا کہ دے موڑے دربار سارا وابستہ ہو دے ماں جواب بار ہو بے کم از کم جواب اور قوائے سو دے پتہ ہی کرتا جتے پیزو تر آنا اول درے چلور کالا پہلا تو بندے نے پیدا بیاگنا بعد چکلا دے علاقے ماحول نہ خبر سنا بے ماں دے روٹین دا 4 سال اوبا سالا دے 24 سالہ ریکارڈ دے غریبانو بندیو شورو
نان پورے اکرا پبر سکول فرمان شان پتو کو کہ چورا غریبان یتیمان بچی دی چاگا مثال مال وجہ مفت تعلیم حاصل کی فرمان شادا کہ یوم صاحب دا ویلی ہو کہ شاہ صاحب اور کافر جی بغیر دے پشتور نے داخلہ ور کوا تے تن چوب اور تعلیم کی ویرا دغت ایک بری کے شاہ صاحب چا حق نہ خوری تے شاہ صاحب ور کولو وال ور کہوں پہنچا حق نہ خورا اور نہ بچا بس غلط ہو لگے نا سوال نہ پیدا کی جی چوک ہوائی چور عالمان بھی ماں پہلے کہ ادھر احترام نہیں جو باڑو احترام کرو ہر عالم ہر مفتی ہر ملا دزڑ سر قدر کہوں خدا پاک دے دوتا ترقی گانے خوشحالی گانے ادے دین خدمت توفیق وال حوصلہ سوچو اللہ صلی اللہ سیدنا مولانا محمد بلال سیدنا مولانا محمد مبارک وسلم صلی اللہ یا اللہ تج کم خیرات نان مکڑے دا گیارہ دس سواب دو ہزار سدار من محبوب پاک صلی اللہ علیہ وسلم تو رسلی یا اللہ جملہ صحابہ کرام تب تا بھئین دے بیت دا سواب رسلی جملہ اور جائے کرام صحابہ کرام دا سواب رسلی خصوصاً بالخصوص حضرت علی شیر خدا مشکل پرشاہ زیر طرح ہنو تدہ سواب رسلی اگر روح مبارک کو مٹ بندی خوشحال کے یا اللہ جی چورا مرچ بیماران دی تو شفائے کاملہ صحت کاملہ ہوتا نسلی کے یا اللہ چاہ اولاد نسلا تو نیک اثار اولاد ہوتا نصیب کے یا اللہ جی چاہ اولاد نہ فرمانا دا پر روزگار تو ہدایت وار کے یا اللہ چوک تنگ دس دی تو حلال رزق روزی اٹھا تا کے یا اللہ کہ چاہ کورو جنا پاکی گانے دی یا اللہ دو جان صدار بس گت کے دو تک کلمہ جمینہ محبت نصیب کے یا اللہ حق ویلو توفیق را کے یا اللہ تو ٹول حاضرین باندھے کہ چوک را گلی جی تو ٹول باندھے کل لوئے فضل کرم کے یا اللہ چوک ندی را گلی پاکو باندھے رحم کے یار چاہے تو مسلمان جے کہ فلسطین دا کا مضبوط کشمیر دا کا انڈیا دا ظلم لگ گیا دا پر تو کہا دو جان سردار پر صدقے جے اکبر محبوب و وسیلے پا دے اکبر قدرتوں پا دے دو دشمن خابرے باورے کے یا اللہ بولا اکبر کی دے پا دے مکہ میں دیا مساتے یا اللہ اکبر ماں جمینا محبت موار کے یا اللہ غیبت نہ موساتے یا اللہ دے چورا حاضرین دی تیرا گلی دی پرودگار دو منگل ڈکے کے یا اللہ دو دلی مراد دونا پورا کے بے رحمت کا یار خدا مرا شاہ سب المسجد پنج دم المسجد